عزیز من، ایہہ جیہڑا دنیا ہے نا، ایہدی بڑی عجیب حالت ہے۔ جنہاں نے سمجھیا نا، حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ، آپ فرماندے نیں، دنیا کی محفلوں سے میں اکتا گیا ہوں یا رب، کیا لطف انجمن کا جب دل ہی بجھ گیا ہو۔ ایہہ اس لے سمجھ، جس لے اسی ہونا ہے نا منجی تے، اودوں سمجھ آنی ہے۔ ویلا تے سمجھ، ایہہ دو الگ الگ چیزاں نیں۔ جدوں وقت ہوندا ہے، اودوں سمجھ نہیں آندی، جدوں سمجھ آندی ہے، اودوں وقت نہیں ہوندا۔ جدوں اللہ راضی ہووے تے سمجھ تے ویلا کٹھیاں دیندا ہے۔ جدوں راضی ہووے نا اللہ، اودوں سمجھ تے ویلا دوویں شئیاں بندے نوں کٹھیاں دے چھڈدا ہے۔ اوہنوں ویلا وی دیندا ہے تے سمجھ وی دیندا ہے۔ ایہہ کٹھیاں گھٹ بندیاں کول آندیاں، ایہہ الگ الگ آندیاں۔ عزیزان محترم، میں اگے دسدا رہنا کہ اللہ فرماندے نیں، تلک الایام نداولھا بین الناس، کہ دناں نوں میں پھیرنا بندیاں تے۔ میرا اللہ فرما، حضرت مولا علی جدوں سورہ عصر پڑھدے آ نا، مولا علی سورہ عصر پڑھدے آ، تو آپ عام قرات نال جویں اسی پڑھنے آں، انج نہ پڑھدے۔ اسی پڑھنے آں، والعصر ان الانسان لفی خسر۔ تو آپ انج نہ پڑھدے، آپ فرماندے ہیں، والعصر ونوائب الدہر، مجھے زمانے کی قسم ہے اور زمانے کے الٹ پھیر کی قسم ہے۔ زمانے کی قسم ہے اور زمانے کے الٹ پھیر کی قسم۔ وہ زمانے کا الٹ پھیر کیا ہوتا ہے؟ اک مثال صرف دینا، اور میں روز دینا اک مثال کہ الٹ پھیر کی ہوندا ہے زمانے دا۔ اک بندہ ہندوستان وچ گزریا ہے، اوہدے 20 پتر ہے، وسدا ہا کہ نہ؟ اوہ جنوں اللہ 20 پتر دتے نیں، اوہ بندہ وسدا ہے؟ بنگال توں لے کے غزنی تک اوہدی حکومت سی، پنج ملک بنے نیں اوہدی حکومت وچ۔ لکھاں روپیہ گزشتہ لکھنؤ وچ لکھیا، اوہدے اک وقت دے کھانے تے خرچہ ہوندا۔ ہاتھی دی سواری، برصغیر دی سب توں اچی رہائش لال قلعہ، اوہدے وچ وسدا، اوہدے نوکراں دے نوکراں اگوں نوکر رکھیا ہے۔ اوہدے پیسے خچراں تے لدے ہوندے آ، جدوں اوہ ٹردا، خچراں تے اوہدے پیسے لدے ہوندے آ۔ اوہنے سفر کرنا تے خچر تے پیسے رکھے ہونے، بھئی کسے نوں دینا شینا ہو، جیبے وچ نہ ہوندے، اینے پیسے آ۔ ونوائب الدہر، زمانے پلٹ کھادی۔ 18 پتر اک دن پھانسی چڑھ گئے بہادر شاہ ظفر دے۔ 18 بیٹے اک دن پھانسی چڑھ گئے۔ تے اوہ جیہدا اک ٹائم the کھانا لکھاں روپیاں دا پکدا، اوہدی آخری خواہش پتہ ہے کی سی؟ کہ میری کھڑکی کھولو، میں تازہ ہوا کھانا چاہنا۔ اوہ جیہڑا غزنی توں لے کے بنگال تائیں زمین دا وارث آ، اوہ ہندوستان وچ دفن نہیں ہو سکیا۔ ایہہ ہے زمانے دا الٹ پھیر، جنوں اسی جفا۔ ایہہ ساڈے کولوں ایہہ دنیا بھج نہ جائے کتے۔ ہائے، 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 بیلیو۔ میں اج جمعے تے پیا دسدا، اسی تے گھڑی ویکھ کے دکان بند کرنے آں، مولوی آخری ساہواں تے ہووے تے اسی مسیتے جائیے۔ اج لے بالکل اج نہ انج مکن تے ہووے سن، 1 سیکنڈ وی مسیتے باہنا نہ پوے، اس لے اسی مسیتے جانا ہے، جس لے مولوی بالکل چھڈو ہووے۔ یا جائیے تے مولوی صاحب جان چھڈ دین، اسی جمعہ پڑھیے تے اوویں بھج جائیے۔ ساڈے کول اینا ٹائم نہیں۔ لیکن میں جس بندے دی گل کر رہیا نا، ایہہ مربعے دے چھڈدا، ویسے بخشش اچ 100-100 ایکڑ، 500-500 ایکڑ بخشش دیندا بندیاں نوں، ویسے خیرات اچ اینی اینی دے چھڈدا۔ لیکن اوہدی آخری خواہش کی سی کہ جس گیرج دے اندر میں قید ہاں، ایندی کھڑکی کھولو، میں تازہ ہوا اچ سانس لینا چاہنا۔ اور مڑ مزے والی گل اے پوری ایہہ وی، اینی زمین دا مالک آ تے لبھی قبر جوگی وی۔ ایہہ ہے میرے مالک دا ایہہ فرمان، والعصر ونوائب الدہر، مجھے زمانے اور زمانے کے الٹ پھیر کی قسم ہے۔ عزیزان ذی وقار، بہادر شاہ ظفر دنیا نوں دنیا دی حقیقت بتا گیا، دنیا نوں دنیا دی حقیقت توں آگاہ کر گیا اپنے لفظاں چ کہ لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں، کس کی بنی ہے آرسی ناپائیدار میں اور عمرِ دراز مانگ کر لائے تھے چار دن، دو آرزو میں کٹی گئی، دو انتظار میں۔ اور کہہ دو ان حسرتوں سے کہیں اور جا بسیں، اتنی جگہ کہاں ہے دلِ داغدار میں۔ اور بلبل کو باغباں سے نہ صیاد سے گلہ، قسمت میں قید تھی لکھی فصلِ بہار میں۔ اور کتنا ہے بدنصیب ظفر دفن کے لیے، 2 گز زمیں بھی نہ ملی کوئے یار میں۔ لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں، لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں۔ کس کی بنی ہے عالمِ ناپائیدار۔